آمنہ تینوں من لکھا مبارکہ، آمنہ تینوں من لکھا مبارکہ، تیرے گھر نبی ادا امام آ گیا۔ آمنہ تینوں من لکھا مبارکہ، تیرے گھر نبی ادا امام آ گیا۔ دنیا ساری عزلتوں تھی جیند منتظر، دنیا ساری عزلتوں تھی جیند منتظر، اور اب دل کے آخری پیغام آ گیا۔ جگتے بغیر آیا آقا تیرے آنتے، جگتے بغیر آیا آقا تیرے آنتے، پورا مشغول رہیاں جھولا جھلانتے، پورا مشغول رہیاں جھولا جھلانتے، پورا مشغول رہیاں جھولا جھلانتے۔ دنیا دائے ذرہ ذرہ جگمگا اٹھا، دنیا دائے ذرہ ذرہ جگمگا اٹھا، دھرتی تے جو خیر الانام آ گیا۔ آمنہ تینوں من لکھا مبارکہ، تیرے گھر نبی ادا امام آ گیا۔ تورات انجیل دا دور ختم ہے، کیونکہ آ گیا شاہ امم ہے۔ تورات انجیل دا دور ختم ہے، کیونکہ آ گیا شاہ امم ہے، کیونکہ آ گیا شاہ امم ہے۔ غور نال سن لو اے اسرائیلیو، غور نال سن لو اے اسرائیلیو، تواڈے دور دا ہے اختتام آ گیا۔ آمنہ تینوں من لکھا مبارکہ، تیرے گھر نبی ادا امام آ گیا۔ گل پئی مک دے امین قرآن تے، سکہ میرے آقا دا سارے جہاں تے، گل پئی مک دے امین قرآن تے، سکہ میرے آقا دا سارے جہاں تے، سکہ میرے آقا دا سارے جہاں تے۔ شرق غرب ہر جگہ جنوب تے شمال، شرق غرب ہر جگہ جنوب تے شمال، رب دے بعد مصطفیٰ دا نام آ گیا۔ آمنہ تینوں من لکھا مبارکہ، تیرے گھر نبی ادا امام آ گیا۔ دنیا ساری عزلتوں تھی جیند منتظر، اور اب دل کے آخری پیغام آ گیا۔